السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے تسی خیریت نال ہوسو تے اور اپنے طریقے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے ہو پنجابی وسیب۔ تے جناب، اج دے ولاگ دا آغاز کریے اللہ دے بابرکت نام توں، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا۔ اللہ دے بابرکت نام توں ہو گیا اج دے ولاگ دا آغاز۔ تے جناب، میں اج جانا چاہ رہیا پتوکی، اور پتوکی جاون واسطے میں سوچیا کہ دوستاں دے نال ایہہ جیہڑا نظارہ ہے پتوکی تکر، اوہ تہاڈے نال میں شیئر کردا چلاں۔ تے میں گھروں جناب نکل پیا۔ میرے گھر دے بالکل قریب ترین اک چھوٹا جیہا نالا ہے، نہر ہے۔ میں اوہدے اتے کھلو کے میں آکھیا بھئی ایتھوں اسی اج دے پروگرام دا کریے آغاز۔ تے میں جناب اپنی موٹر سائیکل تے ہی ہاں تے ایتھوں جانا چاہ رہیا پتوکی، اور تسی میرے نال رہنا جناب، بڑا ہی مزہ آن والا ہے۔ تے آؤ جناب، فیر چلیے پتوکی دی طرف۔ تے تسی جناب میرے نال رہنا۔ تے جناب، ایہہ جیہڑے رستے ہوندے نیں، ایہہ جیہڑے نظارے نیں، ایہہ فیر کدی کدی میسر ہوندے نیں۔ میرا فیر اکثر ہوندا ہے، اسے طریقے تے میرا آن جان لگا رہندا ہے۔ حالانکہ کرونا دا دور دورہ ہے تے فیر وی مینوں جانا پوندا جناب، کوئی سجن پیارے کوئی بیلی ہوندے نیں، اوہنوں ملنا ہوندا تے اوہ فون کردے نیں۔ ہاں جی دوستو، میں آ چکا اڈا یوسف والا تے ایہہ اڈا یوسف والا جیہڑا ہے، ایتھوں ہن میں قادر آباد اور قادر آباد توں فیر گیمبر۔ ایہہ جی جناب تسی ویکھ سکدے ہو، ایہہ اڈا یوسف والے دا نظارہ جے۔ اڈا یوسف والا وی بند پیا، کیونکہ صبح صبح دا اک تاں ٹائم ہے، دوسرا اوہ کرونے دی وجہ توں جناب ایہہ بند پیا ہویا جے۔ اور میں تہانوں ذرا لاگے کر کے وکھاواں، ایہہ پہلا پھاٹک سی، ایہہ جیہڑا تہانوں نظر آ رہیا ہے، ایہہ اوہ پھاٹک سی کہ جدوں بجلی والا پلانٹ بن رہیا تے اس توں بعد ایہنوں بند کر دتا گیا ہا۔ پہلے ایہہ چلدا، ایتھوں لوک گزر کے تے نور شاہ نوں جاندے ہوندے ہن، نور شاہ۔ تے جناب، اک ٹرین وی آ کے رکی ہوئی ہے کوئلے والی۔ میں ہن اتنا نزدیک ترین تے نہیں جا سکاں گا، کیونکہ میں سفر کرنا تے فیر اگے جانا ہے۔ ایہہ جناب اوہ عمارتاں نیں، پہلے ایتھے بالکل غیر آبادی آہی، حضرت یوسف شاہ صاحب دا دربار ایتھے آ، اور اس توں علاوہ باقی جنگل سی، اور اوہ جنگل جیسے ختم ہو گیا۔ فیر حضرت بابا یوسف شاہ دے دربار نوں گلیاں کول، کھاد والے جیہڑے گلے نیں، اوتھے منتقل کر دتا گیا اور ایتھے ایہہ عمارتاں بن گئیاں۔ ایہہ جناب نواز شریف دے دور وچ ایہہ عمارتاں بنیاں۔ ایہہ کوئی سیاسی گفتگو نہیں، ویسے تہانوں میں دسن پاروں بھئی ایہہ کدوں عمارتاں بنیاں۔ تے اگے ایہناں توں اگے اگر تھوڑا جیہا سفر کریے تے اگے فیر آ جاندا ہوندا جے پلانٹ، بجلی والا پلانٹ۔ تے جیہڑا اوہ اوہناں نے بنوایا، میں تہانوں اوہدا وی نظارہ کروا دینا ہے۔ بس میں جا رہیا، تساں میرے نال ہی رہنا۔ جیہڑی ایہو جیہی ولاگنگ ہوندی ہے جناب، ٹر پھر کے کرن والی، ایہدا خود نوں وی نہیں پتہ ہوندا کہ خود اگے جا کے کی ہونا ہے۔ تے جناب، تہانوں میں اوہدا وی تھوڑا جیہا وکھا دینا واں کہ اوہ جیہڑا پلانٹ اوہناں نے بنایا، اوہ میں پلانٹ دے بالکل نزدیک پہنچیا، پہنچن والا۔ یوسف والے توں نکلاں گا تے پہلے اوہ پلانٹ ہی آئے گا۔ تے میرے نال رہنا جناب۔ ایہہ ہے اوہ بجلی پلانٹ جیہڑا میں یوسف والے توں بالکل قریب ترین ہے۔ میں یوسف والے توں نکلیا تے اس بجلی پلانٹ دا میں آکھیا تہانوں تھوڑا جیہا ایہدا وی نظارہ کریندا چلاں۔ ایتھوں اسی ہن نکلاں گے قادر آباد اور قادر آباد توں اگے فیر گیمبر۔ تے جناب، جی جناب، قادر آباد توں بالکل نزدیک ترین دربار، میں پچھلے دناں اک ویڈیو اپلوڈ کیتی ہے، حضرت بابا احمد شاہ صاحب سرکار، سید احمد شاہ صاحب سرکار، جیہڑے کہ ناول موڑ توں بالکل نزدیک ترین نیں۔ اوہناں دے میں تہاڈے نال گل بات کیتی ہے کہ اک اوہناں دے ہور وی ست بھائی نیں اوہ، اور اکے لین وچ بیٹھے نیں جناب، اوہناں نے ڈیرے لائے ہوئے نیں۔ بابا بھورے شاہ سرکار ایہہ قادر آباد توں بالکل نزدیک ترین نیں تے میں آ چکا اوتھے۔ تے میں چاہنا کہ تہانوں وی جناب ایہہ جیہڑا ہے اوہ، تہانوں وی اس دربار دا تعارف وی کروایا جاوے اور اوتھے کھڑے ہو کے دعا وی منگدے آں، اللہ پاک قبول فرما لوے ایہناں ولیاں دا صدقہ۔ تے جناب، میں جا رہیا بابا بھورے شاہ سرکار دے دربار تے، قادر آباد توں بالکل نزدیک ترین ہے۔ اور میں سوچیا کہ تہاڈے نال وی ایہہ جیہڑے نیں، ایہہ شیئر کردے چلیے۔ ایہہ جناب دربار، خوبصورت دربار اور ایہہ ولی دا دربار ہے۔ ایہہ ست بھائی نیں جناب، حضرت بابا احمد شاہ صاحب سرکار اور حضرت یوسف شاہ صاحب سرکار۔ حضرت یوسف شاہ سرکار دے نام توں اڈا یوسف والا ہے۔ اور ایہہ قادر آباد بابا بھورے شاہ سرکار، تسی میرے پچھے ویکھ رہے ہو، ایہہ جناب بابا بھورے شاہ صاحب سرکار دا دربار ہے، اس تے میں پہنچ چکا ہاں۔ تہانوں میں اندر دا وی نظارہ ایہناں دا چیک کروا دینا، اور بڑا ہی خوبصورت ماحول ہے جناب۔ تے چلیے دربار دے اندر دا نظارہ کریے جناب۔ جناب، بالکل اندر جیہڑا ہے بابا دے دربار نوں جیہڑا ہے تالا لگا ہویا ہے۔ ملنگ وی ایتھے جیہڑا نا اوہ موجود کوئی نہیں۔ اگر ملنگ ہوندا تاں میں تہانوں ضرور دربار توں جیہڑا ہے دربار دا نظارہ جناب کروا دیندا۔ اچھا، ٹھہر جا، ڈگیں وی نہ۔ اچھا جناب، میں تہانوں تھوڑا جیہا سائیڈاں دا ماحول اوہ وکھا کے فیر نکلنا اگے، کیونکہ میں جان پہنچنا ہے پتوکی، اور میں سوچیا کہ رستے دے جیہڑے ماحول نیں، ایہہ تہاڈے نال وی میں شیئر کردا چلاں۔ ایہہ جناب تسی ویکھسو، ایہہ بابا جی دا جیہڑا دربار ہے، ایہدے تے تسی اگر سائیڈ تے تہانوں میں وکھا سکنا، حضرت بابا احمد شاہ صاحب سرکار، جیہڑے کہ ویو ہوٹل جھال ساہیوال دے جیہڑے بالکل نزدیک ترین نیں۔ ایہہ ست بھائی نیں۔ اور رستے وچ اگر آواں گے، اک رستے وچ ہور دربار آئے گا، بابا رحمت شاہ صاحب سرکار، ایہہ اوہناں دے بھائی نیں۔ بابا یوسف شاہ صاحب سرکار، اک اوہ بھائی نیں۔ ایہہ جناب تسی میرے پچھے ویکھ رہے ہو دربار ہے، اور نال ہی بالکل دربار دے نزدیک ترین جیہڑی ہے ریلوے لائن ایہہ گزر رہی ہے۔ ریلوے لائن ایہہ قادر آباد توں ایہہ نزدیک ترین ہے، بالکل قادر آباد توں نزدیک ترین ہے۔ اور مزید تسی میرے نال اگر ہو تے میں تہانوں مزید نظارہ کروا دینا جناب۔ ایہہ جیہڑی ریلوے لائن ہے، ایہہ ہے جناب قادر آباد توں نکل رہی، ہاں، کراچی والی لائن ہے۔ ریلوے لائن تسی ایہہ ویکھدے پئے ہو، ایہہ ریلوے لائن ہے اور ریلوے لائن دے بالکل قریب ہی بابا جی دا دربار ہے۔ تے میں ہن اگے اتھوں نکلنا ہے، اگے جانا ہے گیمبر، اور گیمبر توں اگے فیر اوکاڑہ۔ اسے طریقے دے نال میں پہنچنا جناب پتوکی۔ اور تسی ایہہ ماحول اگر میرے نال تسی اس ویڈیو نوں اینڈ تک ویکھو گے تے تہانوں کافی ماحول ایہدے وچ نظر آئے گا ان شاء اللہ تعالیٰ۔ تے میں ہن فیر نکلیے فیر اگے نوں۔ بہرحال اک گل ہے ویسے، تساں مینوں صحیح صحیح مشورہ دینا، تہانوں اج دا ولاگ کیویں لگا؟ اگر تہانوں اج دا ولاگ اچھا لگا ہووے تے جناب کمنٹ کر دینا، اور اگر کوئی تہانوں ایہدے وچ کمی بیشی محسوس ہوئی ہووے تے جناب اپنے بھائی نوں ضرور آگاہ کرنا، تاکہ اگلا جیہڑا ولاگ ہے اوہ اس توں تھوڑا جیہا بہتر کرن دی کوشش کریے۔ میں جناب ہن اس ٹائم واپس جا رہیا ہاں، میری موٹر سائیکل کھلوتی ہے باہر روڈ دے اتے کنارے تے، اور دعا وی کردا پیا جی مالکا ٹھیک کھلوتی ہووے، کیونکہ روڈ توں ایہہ نزدیک ترین ہی ہے۔ تے فیر اوتھے اوہ کلی میں موٹر سائیکل کھڑی کر کے آ گیا۔ تے جناب اگے جیہڑا گیمبر دا ہے، گیمبر دا نظارہ، اوہ وی میں تہاڈے نال شیئر کرنا ہے۔ تساں اس ویڈیو نوں اینڈ تک ویکھنا، تہانوں بہت زیادہ مزہ آئے گا۔ تے نکلیے فیر اگے گیمبر والی سائیڈ تے۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھو گے تے مزہ آئے گا۔ اور ایہہ ضرور جناب دس دینا کہ ویڈیو تہانوں کیویں اج دی لگی۔ ایہہ نہر تے اک چھوٹا جیہا پل رکھیا ہویا جیہدے توں میں گزردا پیا جناب، تہانوں نظر آ جائے گا ہنے ہی۔ تے میں بالکل اپنی موٹر سائیکل دے کول پہنچ چکا۔ اگے نکلیے فیر اگلا نظارہ تسی مزید چیک کرو۔ ایہہ جی قادر آباد توں کچھ کلومیٹر اگے ایہہ ٹول پلازہ ہے، گیمبر توں بالکل نزدیک ترین۔ ایتھوں اگے جیہڑا آئے گا سٹاپ، اوہ ہوئے گا گیمبر۔ اور ایہہ جیہڑا ٹول پلازہ ہے، ایہہ قادر آباد توں کچھ کلومیٹر اگے ہے لاہور روڈ تے۔ میں جناب پہنچ چکا اڈا تبوک۔ اڈا تبوک توں اگر تسی ایتھوں لاہور روڈ تے جا رہے ہو تے سجے پاسے اگر تسی مڑدے ہو تے سجے پاسے والی جیہڑی تہانوں سڑک ہے، ایہہ لے کے جاوے گی جناب تھانہ شبور، تساں سنیا ہوئے گا، ایہہ تھانے شبور لے کے چلی جائے گی جناب تہانوں اوتھوں۔ ایہہ جیہڑی سامنے تہانوں سڑک نظر آ رہی ہے، اور ایتھوں اگے جیہڑا ہے اوکاڑہ، اور اوکاڑے توں اگے فیر جناب میں پہنچ چکا جناب سید بابا لال شاہ صاحب سرکار۔ تسی بابا احمد شاہ صاحب سرکار دا پچھلی ویڈیو دے وچ جناب تسی اوہ ویکھیا اپنا حضرت سید احمد شاہ صاحب سرکار ویو ہوٹل ساہیوال دے نزدیک ترین جیہڑے ہن، تے اوہناں دے جیہڑے دوسرے بھائی ہن، اوہ جناب میں اسے ویڈیو دے وچ جناب بابا بھورے شاہ صاحب سرکار قادر آباد۔ تے قادر آباد توں اگے فیر گیمبر آئے گا، گیمبر توں اگے تسی تھوڑا نکلدے ہو اڈا تبروک، تے تبروک دے بالکل نزدیک ترین ایہہ جناب دربار جیہڑا ہے، ایہہ بابا لال شاہ صاحب دا دربار ہے۔ اوتھے جناب میں پہنچ چکا اور میں تہانوں ٹوٹل ایہناں دا وزٹ کروا دینا جناب۔ میں ذرا کیمرہ، ایہہ جناب تسی ویکھدے پئے ہو، ایہہ ست بھائی نیں، حضرت احمد شاہ صاحب سرکار اور اوہدے نال اک دربار ہے اور بابا یوسف شاہ صاحب سرکار تے بابا بھورے شاہ اور ایہہ پنجواں دربار ہے جناب بابا سید لال شاہ صاحب سرکار۔ میں اوہناں دے دربار تے پہنچ چکا جناب، اور میں اوتھے جیہڑے ملنگ ہن اوہناں نال وی گل بات کیتی ہے۔ تے اندر دا شاید میں تہانوں نظارہ نہ کروا سکاں کیونکہ چابی میرے کول تے ہے نہیں۔ تے باہروں باہر دا جناب، ایہہ وی بالکل لائناں دے نزدیک ترین ہی بیٹھے نیں۔ اور ایہہ جیہڑے نیں، میں اگے فیر پتوکی تیکر پہنچنا ہے۔ اک دربار پتوکی دے بالکل قریب ہے۔ اور میں اج اک کوشش کر کے تے ایہہ نظارہ جیہڑا کیچ کرن دی کوشش کر رہیا ہاں کہ میں پتوکی پہنچاں اور اس دربار دی وی جا کے جیہڑی اوہ ویڈیو اوہ تہاڈے نال شیئر کیتی جاوے، تاکہ تسی وی سعادت حاصل کر سکو۔ اور آون والا جیہڑا وقت ہے، ساڈے جیہڑے بچے نیں، اوہ وی ایہناں دربار توں، جیہڑے ایہہ مقدس جیہڑیاں جگہ نیں، ایہناں توں متعارف ہو سکن۔ ایہہ جناب جیہڑے مہمان خانہ وے، جتھے مہمان رکدے نیں، اور اندر کچھ دوست بیٹھے ہوئے وی نیں، تے باقی ایہہ اوہناں the back ground ہے۔ ایہہ بالکل جی، ایہہ جیہڑے ولی نیں، ایہہ اسے طریقے دے نال ایہہ اپنا لائناں دے وچلے سن ہی ایہناں ستاں بھراواں دا دربار ہے۔ اور ست دے ست جیہڑے بھائی نیں، ایہہ ولی نیں جناب، ولایت دے درجہ تے فائز نیں جناب۔ اور میں اک شعر پیش کردا چلاں تے اس توں بعد فیر اگے چلدے آں اور اگلا ماحول میں تہاڈے نال شیئر کر دینا۔ تھوڑی دیر توں بعد اوکاڑہ آ جانا اور اوکاڑے توں اگے فیر آپاں نکلنا ہے کہ ولیاں ول جو رستے جاندے، اودھر نہیں بدبختے جاندے۔ ولیاں دے دروازے اتے 100 دے قاتل بخشے جاندے۔ پر اک گل دا خیال رکھیں کہ ریت دی کندھ تے چھت نہ رکھیں تے دو بیڑیاں تے لت نہ رکھیں۔ ولیاں نال توں متھا لا کے ننگی تار تے ہتھ نہ رکھیں۔ میں جناب آ چکا ہاں اوکاڑہ، اوکاڑہ بائی پاس۔ اور اوکاڑے توں ایہہ جے سدھا اگر جاواں گے نا، ایتھوں اوکاڑے توں مڑاں گے کھبے ہتھ، ایس سڑک توں جیہڑی تے میں جا رہیا ہاں جناب، موٹر وے تے جا رہیا ہاں، ایتھوں اگر اسی ایس پاسے مڑاں گے تے چلے جاواں گے اوکاڑے۔ ایتھوں اوکاڑے چلے جاواں گے، کیونکہ میں جانا ہے پتوکی، تے اس واسطے میں فیر بائی پاس تے ہی جاواں گا۔ ایہہ جناب اوکاڑے دا بائی پاس ہے، باہرلا بائی پاس، جتھے میں جناب پہنچ گیا۔ اور اگر میں اندر نوں جاواں، ایس سائیڈ تے جاواں تے فیر چلا جاواں گا اوکاڑے۔ میں جانا ہے پتوکی، اس واسطے میں جناب ڈائریکٹ سدھا جاواں گا پتوکی آلی سائیڈ تے، اوکاڑے دے اندر داخل نہیں ہوواں گا۔ تے ایہہ جیہڑے تسی گھوڑے ویکھ رہے ہو، ایہہ اوکاڑے والے بائی پاس دے اتے جناب ایہہ گھوڑے بنائے گئے۔ اور ایہہ ولاگنگ دی جناب ایہہ اج ویڈیو جیہڑی ہے، تہانوں امید ہے کہ چنگی لگ رہی ہوئے گی۔ جناب میں پہنچ چکا بالکل اوکاڑہ دا جیہڑا دوسرا بائی پاس ہے، جیہڑا کہ ساہیوال والے پاسے بائی پاس ہے، اوہدے وچوں اگر اوکاڑے دے وچوں گزریے تے فیر لاہور روڈ تے آنا ہووے تے دوسرا بائی پاس جیہڑا ہے اوہ جناب اوکاڑے دا دوسرا بائی پاس ہے جی۔ تسی گھوڑے ویکھ رہے ہو، دوسرے بائی پاس تے وی اوہناں نے خوبصورت قسم دے گھوڑے لائے ہوئے اور میں دوسرے بائی پاس توں گزر رہیا ہاں۔ سائیڈ تے بیکری وی کھلوتی ہے جناب، میں اوتھوں گزر رہیا ہاں جی۔ بالکل جی، میں رینالہ خرد دے بائی پاس تے پہنچ چکا ہاں اور رینالہ خرد توں اگے میری جیہڑا سفر ہے جاری ہے۔ تے پہنچ کے جناب تہانوں سارے نظارے تہاڈے نال شیئر کرنے نیں، تسی ویڈیو نوں اینڈ تیکر ویکھدے رہنا۔ بالکل جی، میں رینالہ خرد پہنچ چکا ہاں اور تسی ایتھوں اگر رینالہ خرد توں تھوڑا جیہا اگے جاؤ گے، بائی پاس توں اگے جاؤ گے، تے اگر رینالہ خرد توں تسی کھبے ہتھ مڑدے ہو تے تسی چلے جاؤ گے شیر گڑھ، شیر گڑھ تے چونیاں تے اس سائیڈ تے۔ اگر تسی کھبے ہتھ مڑدے ہو تے تسی چلے جاؤ گے رینالہ خرد۔ جی میں بالکل پہنچ چکا جناب پتوکی، تے پتوکی دے ایہہ آس پاس نرسریاں ماشاءاللہ بہت خوبصورت نظارہ دے رہیاں نیں۔ اور ہو سکدا ہے کہ میری بیٹری جیہڑی ہے بند ہو جاوے، جس موبائل توں میں ویڈیو بنا رہیا ہاں، ایہہ جناب بالکل بند ہون دے نزدیک ہے۔ اور جیہڑا پتوکی دا شہر ہے اوہ شاید میں نہ کور کر سکاں، اور اگر میں اوہ کور کراں وی تے فیر ویڈیو بہت لمی ہو جانی۔ میں چاہنا کہ ویڈیو ایتھے ختم کیتی جاوے۔ اجازت دیو، انشاءاللہ تعالیٰ اگلی ویڈیو وچ کسے نویں شہر توں نویں نظارے دے نال تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ جناب اجازت دیو اپنے دوست محمد علی خضر نوں، ملدے ہاں اگلی ویڈیو وچ۔ تہاڈا تے میرا اللہ حافظ۔